امریکہ تے ایران دا اک دوجے تے حملے روکن تے اتفاق۔ امریکی نیوز ویب سائٹ ایکسیوس دا دعویٰ۔ رپورٹ دے مطابق دوواں ملکاں دا اس ہفتے دوحہ وچ مذاکرات کرن تے متفق ہو گئے نیں۔ ہرمز توں تجارتی جہازاں دی آمد و رفت جاری۔ دوویں فریقین دے وچکار کل دوحہ وچ ملاقات دا امکان اے۔ امریکی عہدیدار دا کہنا اے کہ فریقین مسلسل پیغامات دا تبادلہ کر رہے نیں۔ ایران دے نال تکنیکی مذاکرات منسوخ نہیں ہوئے۔ ایرانی عہدیدار دا آکھنا اے کہ امریکی حملیاں دے بعد اتوار نوں مذاکرات وچ حصہ نہیں لیا سی۔ دہشت گرد تنظیم جماعت الحرار دے پس پردہ افغان طالبان رجیم دے شواہد سامنے آ گئے۔ سندھ رینجرز کیمپ حملے وچ ملوث زخمی دہشت گرداں دے ہوش ربا انکشافات۔ آکھیا کہ اس دا ناں عثمان اے، اوہ افغانستان دے علاقے جلال آباد توں آیا اے۔ 7 دیہاڑ پہلے باجوڑ دے رہائشی عبدالہادی دے کول آئے تے افغانستان وچ خودکش جیکٹ تے دوجے ٹریننگ عمر قاری نے دتیاں سن تے دہشت گرد جانان نے رینجرز دے کیمپ تے بم سٹیا۔ ملک بھر وچ غیر قانونی طور تے مقیم افغان شہریاں دی فوری گرفتاری دا حکم۔ وزارت داخلہ نے 10 جولائی دی ڈیڈ لائن مقرر کر دتی۔ 11 جولائی توں کارروائیاں دی یومیہ رپورٹ جمع کروانا لازمی قرار۔ غیر قانونی افغان باشندیاں دی وڈے پیمانے تے گرفتاری دا امکان۔ پاکستان تے سعودی عرب دے خطے دی بدلدی صورتحال تے تشویش دا اظہار۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے سعودی وزیر خارجہ دا ٹیلیفونک رابطہ۔ ترجمان دفتر خارجہ دے مطابق اسحاق ڈار دا امن دے فروغ لئی کم جاری رکھن دے عزم دا اعادہ۔ فیصل بن فرحان دا چھیتی دورہ پاکستان دا اعلان۔ اسحاق ڈار دے بحرینی ہم منصب تے یورپی یونین دی اعلیٰ نمائندہ کایا کلاس نال وی رابطہ۔ گرمی دے ستائے شہریاں لئی چنگی خبر، بارش برساؤن والا سسٹم کل پاکستان وچ داخل ہوئے گا۔ پنجاب بھر وچ 1 جولائی توں تیز ہواواں دے نال بارش دا امکان۔ لاہور وچ شدید گرمی، اج پارہ 42 ڈگری تک جان دا امکان ہے۔ ماہرین دی گرمی توں بچن لئی مشروبات دے استعمال دی ہدایت۔ سعودی آئل کمپنی دے ہیلی کاپٹر نوں حادثہ۔ سرکاری میڈیا دے مطابق حادثے وچ 14 افراد ہلاک۔ ہیلی کاپٹر حادثہ راس تنورہ دے علاقے وچ پیش آیا۔ وزیراعظم شہباز شریف دا اظہار افسوس۔ تے مودی حکومت وچ ریاستی ادارے آپس وچ دست گریباں، پولیس تے فوج وچ تصادم، انتہا پسند مودی حکومت دا ناقص کنٹرول، شکست خوردہ بھارتی فوج ملک دے اندر غنڈہ گردی تے اتر آئے۔ بھارتی مقبوضہ جموں کشمیر دے ضلع کشتواڑ وچ غاصب بھارتی فوج نے پولیس اہلکاراں نوں بربریت دا نشانہ بنا دتا۔ بھارتی جریدہ دی ہندو دے مطابق بھارتی فوج دے درجناں اہلکار اتھولی تھانے دی کندھ ٹپ کے اندر داخل ہو گئے۔